ہن حضرت موسیٰ دی امت دا قانون کیے کہ حضرت موسیٰ دا امتی جنہیں گناہ کر لوے نا اگر انہیں توبہ کرنی ہوئے تو اللہ فرماتا ہن ایک دوسرے نو قتل کرو، ایک گناہگار دوسرے نو قتل کرے پھر معافی دے مانگا۔ اللہ دے نبی موسیٰ نے اسی امت دی شان پڑی، گناہ کر لو توبہ دی باری آ جائے۔ اللہ نے فرمایا ہو تو ایک دوسرے نو قتل کرنا پھر معافی ہے۔ اس امت دی شان لکھی ہے کہ گناہ آ جائے اندر بیٹھ کے ایک اتھرو بہا دے معافی معافی دگی دیا اللہ امت میں نو دے دے۔ اللہ نے فرمایا کہ میں دے دے اتے محمد دے۔ اگلا برک الٹیا حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون ہے جڑا 100 روپیہ کماوے نا بچو 40 روپے زکاة دے وے۔ کتنے 100 جو 40 روپے زکاة دے دے وے۔ اس امت دا قانون لکھا ہے جڑا 100 روپیہ کماوے ان سال ہو جائے تے سال دے بعد زکاة آوے 100 جو 2.5 روپے۔ کنے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھا حضور اس 100 جو کنے روپے زکاة ہوندی ہے؟ فرمایا مسئلہ شریعت دا دساں کے عشق دا۔ انہیں آکھا دو میں دس دیو۔ آپ نے فرمایا شریعت کہدی ربا 100 جو 2.5 تیرے تے عشق ہوندہ صدیق اکبر ورگا او کہندہ سارے ہی تیرے سارے تیرے سارے ہی تیرے۔ اس امت دا قانون 100 جو 40 روپے دے دینے اس امت واسطے آسانی ہو گئی تے آکھا 100 جو 2.5 روپے زکاة۔ اچھا اس حضرت موسیٰ نے عرض کی تھی آئی امت دے دو۔ فرمایا کی میں دے دئیے اتنے ساڑھے یار دینے۔ ان حضرت موسیٰ دی امت دا قانون ہے کہ جنہیں صدقہ دینا نا وہ بار کھلے میدان اچھ رکھ کے آوے آسمان تو ایک بجلی آن دیئے یا تے صدقے نو جلا دے دیئے یا نال لے جا دیئے۔ لوگاں پتہ ہو جاتا ادھا صدقہ قبول ہے تے جدہ صدقہ قبول نہیں اتھے گل سڑ جاتا ہے۔ سارے جہان پتہ لگ جاتا ہے کہ ادھا صدقہ اللہ نے قبول نہیں کیتا۔ اللہ دے نبی نے موسیٰ علیہ السلام نے ایک امت دا قانون پڑھیا، امت دا قانون لکھیا ہے کہ حضرت موسیٰ دا یوتی جا کے میدان جو صدقہ رکھ جائے قبول ہے یعنی دنیا نہ پتہ لگ جاتا ہے۔ اس امت دا قانون لکھے آئے کہ صدقہ دینا ہے ایک دوجہ نو دے کے کھائی پیوی جاؤ قبول ہی قبول آپس ہی ایک دوجہ نو دیتی جاؤ قبول۔ آکھے یا اللہ آمنو دے دے۔ اللہ فرما کی میں دے دے وہاں اتے سونے دے اپنی شان سن کے بھی سبحان اللہ نہیں بولنا۔ اچھا اللہ دے نبی حضرت موسیٰ نے برک الٹیا تے اگے کو اور امت شان لکھی ہے۔ حضرت موسیٰ دی امت دا قانون ہے کہ کپڑا یا جسم پلید ہو جائے نا تے جڑا جسم دا یا کپڑے دا ٹکڑا پلید ہے انہوں کٹ کے اگ لا کے ساڑ دیو سوا بنا دیو پھر پا کے۔ اس امت دا قانون لکھے ہیں کپڑا پلید ہو جائے یا جسم دا ٹکڑا پلید ہو جائے او دیتے پانی بہا دیو پاکی پاکے عرض کی دیا اللہ امت میں نو دے دے۔ اللہ نے فرمایا موسیٰ کی میں دے دے ماں کہتے میرے یار دے میں۔ اللہ دے نبی موسیٰ نے تو رات بند کی تھی کہ ہاتھ چکے کہنے لگے اللہم اجعلنی من امت محمد۔ عرض کی تھی نیلی چھتا والیا کہ اے امت میں نو نہیں دینی کہ میں نو محمد امتی بنا۔ مقدرت ناز کرو ایڈے مٹھے ماہی نے قبول کر لیا، سونے نے قبول فرما لیا۔ اتنا بڑا اجتماع شیخ پورا والے ہو ایمانداری نہ دسے پڑھے لکھے نوجوانوں تساں یا میں دعا کیتی سی کہ یا اللہ سانو کملی والے دو امتی بناوے نہیں نا نبی کرن دعا ماں اسا دعا بھی نہیں کیتی سونے پھر بھی اپنا بنا لیا۔ یار اسی سارے کٹھے ہو کے علاقے دے تھانے دار کو ٹر جائے گے نا تے آکھیے ساڑے آکھے ایک قاتل چھوڑ دے وہ نہیں چھوڑے گا۔ اسی آکھیے ساڑے آکھے ایک ڈاکو چھوڑ دے چور چھوڑ دے وہ نہیں چھوڑے گا۔ اسی تے سارے رل کے تے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکدے۔ وہ دی عظمت تو صدقے نہ جاما جن رب تو سارے چھوڑا لینے نال شفاعت سرور عالم چھپسی عالم سارا ہو۔ جدو آئی نا پچھلیاں متا دیواری ہیں تے وہ بھی نبیاں دے ہیں تے وہ بھی نبیاں دے غلام نا۔ جدو آئی نا اونا دیواری تے اونا نو اللہ آواز دیتی تے اللہ فرمایا یا بنی اسرائیل کیا کیا یا بنی
اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا نام ہے، عبرانی زبان دے اندر اللہ نے فرمایا او یعقوب دیو پترو، تے جدو آئی نا ساڑھی واری تے سانو مٹھا جا فرماندہ یا ایوہ الذین آمنو، او ایمان والے ہو۔ اچھا کجا کسی نو کہنا ہو فلانے دیا پترا، انہوں غصہ لگتا ہے انہیں میرا نام کیوں نہیں بلایا؟ محمود قدر بھی بادشاہ تے ایاز دو میں وزیر تے بادشاہ کٹھے بیٹھے، محبت بڑی سی نا دونوں دے درمیان، اتنی محبت کہ ایک دن ایاز خربوزہ کٹ کے کھلا رہے ہیں روز تے محمود بڑے شغف نہ کھا رہے ہیں تے ایاز نے ایک چھوٹا جنا ٹکڑا اپنے منہ چ ڈالیا تے انتہائی کڑوا خربوزہ کھادا نہ جانا تے محمود بڑے شوق نہ کھا رہا۔ ایاز نے آکھیا بادشاہ تے اتنا کڑوا میرے کو برداشت نہیں ہے، تسی تے انج کھا رہے ہو جو بڑا مٹھا ہے۔ تے محمود کہنے لگے کہ ایاز مٹھے بھی تے تیرے ہتھوں ہی کھاندا رہا نا، کی ہویا جے اج کوڑا آ گیا ہے تے اج تھک دے ماں، اور جتھے کدے کدے مٹھا روز کھاؤ نا کدے کوڑی گل بھی آ جائے تے برداشت کر جایا کرو، جتھے محبتہ ہومن اتھے کدے کدے کڑوی بھی آ جائے تے برداشت کر لینی چاہی دیئے نا۔ پیار بڑا سی، ایاز ایک پتر دا نام محمد سی، محمود نے جدو بلانا تے بڑے پیار نہ کہنا محمد بیٹا ذرا میری گل سن فلان کم کر کے آ۔ ایاز نے بڑا خوش ہونا کہ بادشاہ میرے نال ہی نہیں میری اولاد نال بھی پیار کر دے۔ ایک دن ایاز تے محمود کٹھے بیٹھے تے محمد گزریا ایاز دا بیٹا تے ایاز دے بیٹے نو آواز دے کے کہنے لگا، محمود نے آکھیا او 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 ایاز دیا پترا اے فلان کم کر کے آ۔ ایاز نے قدمہ تے ہاتھ رکھ کے کی تھی حضور میرے پتر کو غلطی ہو گئی۔ اکھیا غلطی ہو دے کلو نہیں میرے کلو ہوئی ہے۔ حضور کی میں فرمایا تیرے پتر دا نام محمد، میں اس ویلے تک تیرے پتر نو کدے آواز نہیں دیتی جب تک میں وضو نہ کر کے آواں۔ آج وضو نہیں سی تے ویلا بھی کوئی نہیں سی، میں اس واسطے ایاز دا پتر کہہ کے بلایا کہ تیرے محمد دے نا دی بے ادبی نہ ہو جاوے۔ تعظیم جس نے کی ہے محمد کے نام کی، اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی۔ کجا کسی نے کہنا فلانے دیا پترات کجاؤ دے نام نال محبت نہ بنانا، انہاں دی باری آئی تے اللہ فرمائے یا بنی اسرائیل او یعقوب دیو پترو، تے سانو اللہ نے قرآن مجید 86 یا 88 مرتبہ فرمایا ہے یا ایھا الذین آمنوا۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں اللہ پچھلیاں امتاں نو جدو پکاردا سی تے اللہ کہندا سی یا ایھا المساکین او مسکینو، تے جدو نبیوں نو پکاردا سی تے اللہ فرماندا سی یا ایھا الذین آمنو ایمان والیو۔ او جڑا حسین لقب رب نے پچھلے نبیوں نو بلایا، اس حسین لقب نہ رب نے محمد دے نوکراں نو بلایا۔ اور ٹھنڈ پیجے کی کلیجے جڑی میں گل سناون لگا آتے دنیا تے سانو مٹھا جا خطاب ہے نا یا ایھا الذین آمنو، جب اونا نا محشر دا دہاڑا تے آواز ہونی ہے یا امت آدم آؤ تے اپنا حساب دیو، یا امت نوح آؤ حساب دیو، یا امت ابراہیم آؤ حساب دیو، یا امت موسیٰ آؤ حساب دیو، یا امت عیسیٰ آؤ حساب دیو۔ سارے نبیوں دیوں امتاں نو اپنے نبی دے نام نال پکاریا جاوے گا تے جدو آوے گا نا شیخ پوریو تے چام کے والے ساڈی واری دیکھو قرآن مجید وچ اللہ نے یا ایھا الذین آمنو دنیا تے آکھیا کہ معاشر دے میدان چ آواز آونی ہے یا اولیاء